تے میری ملت نوجوانوں رات نو انڈیا دا فلم تے گانا سن کے نانا سویا کر، پھر رات ڈرونے خواب ہونے نے، خیال محمد دا لے کے سویا کر، پھر خواب وچ بھی حسین دا نانا یاد ہوئے گا۔ راتی سون لگے درود شریف پڑھ کے سویا کر، باوضو سویا کر، تے آکھیا کر میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، راتی آوے کملی والا خواب وچ تے کھلے آنکھ سلے اللہ کہتے کہتے۔ درود شریف ایک ایسی عبادت ہے کہ صوفیاء فرما دے کہ اگلا درود شریف پڑھن تو پہلے پہلے پچھلا پڑھیا نبی پاک تک پہنچ جاندا ہے۔ یہ درود شریف ایک چین سسٹم ہے، چین اج میں چین دیکھی نا سنگل، پنجاب وچ کما سنگل، تے سنگل دی کڑی دے نال کڑی ملی ہوندی ہے، ایک سرا ہلائیے تے دوسرا بھی ہلدا نا، راتی سون لگیا درود پڑھ کے کنڈی کھڑکا کے سویا کر، کنڈی مدینے بھی کھڑک جائے گی۔